عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے نے اج دی رات انج رب کولو ڈرن دی رات نالے عرضہ کرن دی رات رحمت دا اے دریا الہی ہر دم بگدا تیرا قدرہ بخشے میں نو غم بن جا دئی میرا ایک قدرہ بخشے میں نو غم بن جا دئی میرا اے فضل تیرے آسے کریمہ اور امید نہ کوئی اس صدقہ اپنے پاک نبی داؤ یہ بخش خطا جو ہوئی اس صدقہ اپنے پاک نبی داؤ یہ بخش خطا جو ہوئی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین طیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل خاک مدینہ بسلسلہ شب توبہ شب میرا شب برات آپ دیس علاقہ لاہور داتا دی نگری دے اندر انعقاد پذیر ماڈل کالونی نمبر 1
والٹن روڈ لاہور دے اندر اس محفل مبارکہ دا ہر سال دی طرح میرے عزیز محترم جناب حافظ شکیل احمد قادری صاحب نے اور انہاں دے دیگر رفقا نے بڑی تجھ کو احتشام نال اس محفل مبارکہ دا اہتمام و انصرام فرمایا۔ حاجی عبد الرحمن صاحب، محمد مجاہد بٹی، زین علی، محمد زین، محمد عاقب خالد، فیضان علی اور انہاں دے دیگر تمام معاونین، نقیب محفل، نقیب ملت عزیزم جناب میاں محمد بابر ہارونی صاحب نے اج دی اس محفل مبارکہ نو ماشاءاللہ سر شام تو ہون تک بڑے احسن انداز دے نال چلایا، اپنی نقابت اور ماشاءاللہ حضور علیہ السلام دے ذکر پاک نے یقیناً توڑے دل منور کیتا۔ ثنا خانہ نے رسول نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مدحت نال آپ احباب نو محظوظ فرمایا۔ دعا ہے کہ اللہ کریم اج دی رات دے تقدس دا صدقہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے اللہ کریم اج دی رات نو ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ حضرت غلامان میاں میر دے تمام نوجوان اراکین انجمن دے جنہاں نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا، پیر طریقت رہبر شریعت حضرت صاحبزادہ پیر سید سائیں علی رضا شاہ صاحب گیلانی دا متبرکاتہم العالیہ جنہاں نے اس محفل مبارکہ دی ہن تک ماشاءاللہ صدارت فرمائی، اللہ تعالیٰ انہاں دا بھی اقبال بلند فرمائے۔ قرب و جوار تو تسی تشریف لے کے آئے اور رات 4 بجے تک بیٹھے ہو اور میں نے لگ رہے کہ محفل ہون شروع ہوئی ہے ماشاءاللہ، تسی جاگ رہے ہو، شب توبہ بھی ہے، شب برات بھی ہے اور اج دی رات ہے ہی جاگن دی رات۔ انسان زندگی دیاں ساریاں راتاں سو کے گزار دیندہ ہے، خالق چاہتا ہے کہ کدے کدے بندہ میرے لیے کوئی رات جاگ کے بھی گزار دے وے۔ اس واسطے اللہ کریم نے یہ مقدس اور مطہر راتاں رکھیاں کہ ایک رات بندہ جاگ جاوے تو قرآن مجید وچ جڑے جگراتے والے دی شانہ نے انہاں چودہ حصہ ہو جائے اور قیامت تک قرآن انہاں دی جگراتے دیاں صفتاں کردہ رہے۔ الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو۔ پورے قرآن دے اندر رب تعالیٰ نے ایک بار بھی قدر سون والے دی تعریف نہیں کی تھی، رب نے جدو کی تھی یہ قرآن چ جاگن والے دی تعریف کی تھی ہے۔ اج دی رات جاگن دی رات، اپنے رس سے رب نو مناون دی رات ہے، اج رب نال صلح کرن دی رات ہے۔ اس حوالے نال میں قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، فرمایا جڑا اپنے رب دی بارگاہ چ کھڑا ہون تو ڈر گیا، اللہ فرماندا ہے اسی انہوں 2 جنتاں عطا کران گے۔ نماز پڑھے تے جنت دا وعدہ ہے، روزہ رکھے جنت دا وعدہ ہے، حج کرے جنت دا وعدہ ہے، زکاة دے جنت دا وعدہ ہے، اعمال صالحہ کرے، متقی پرہیزگار بن جائے تے او دے لئی جنت دا وعدہ ہے۔ مگر ایک ایسا مقام ہے کہ رب نے فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، فرمایا جڑا اپنے رب دی بارگاہ چ حاضر ہون تو ڈر گیا، اللہ فرماندا میں انہوں 2 جنتاں عطا کراں گا۔ اج خوف دی رات، اج رب کو ڈرن دی رات، اج آنسو بہاون دی رات، اج توبہ دی رات، اپنے رس رب نو مناون دی رات۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ کریم نے جگہ جگہ سانو اس موضوع نو، اس مضمون نو بیان فرمایا، اور منو اور تہانو اللہ کریم نے بار بار یہ نصیحت فرمائی کہ اے ایمان والے پلٹ آ اپنے رب ول تے لوٹ آ اپنے پروردگار ول، رجوع کر اپنے مالک ول۔ ایک ہجرت ہوندی ہے جڑی انسان ایک علاقے تو دوسرے علاقے ول کر دے۔ حضور مجدد پاک رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں ایک ہجرت ہوندی ہے جڑی انسان گناہاں تو نیکیاں ول کر جاندا ہے۔ اللہ فرماتا ہے کہ بندے اج گناہاں تو نیکیاں ول ہجرت کر جا، اس دنیا تو اپنے رب ول ہجرت کر جا۔ اج دی رات بجٹ دی رات، جون دا مہینہ آندا نا تے جون دے مہینے چ ملک پاکستان دی حکومت پورے ملک دا پورے سال دا بجٹ پیش کر دیندی ہے کہ پورے سال وچ وسائل کتنے ہون گے، اخراجات کتنے ہون گے۔ اج دی رات اللہ نے پوری کائنات دا پورے سال دا بجٹ فرشتیاں دے سپرد کر دینا ہے۔ کس نے پیدا ہونا ہے، کن نے مرنا ہے، کنوں رزق دینا ہے، کتنا دینا ہے، اس سارا بجٹ اللہ نے اج دی رات فرشتیاں دے سپرد پورے سال واسطے کر دینا ہے۔ پتہ نہیں کوئی بازار چ پھردا ہوئے مگر فرشتیاں دے رجسٹر دے اندر او دا نام مردیاں چ لکھیا گیا ہوگا۔ پتہ نہیں کوئی اپنی دکانداری کردا ہوئے مگر او دا نام مردیاں دے فرشتے چ لکھ دیتا جاوے۔ اے اج دی رات فیصلے ہو گئے۔
طلوع فجر تک اللہ کریم پہلے آسمان تے آ کے اپنی شان دے مطابق تے اپنے بندیاں نو پکار پکار کے کہہ رہا ہے کو میرے کول بخشش منگن والا ہے، کو میرے کول اولاد منگن والا ہے، کو میرے کول معافی تے مغفرت منگن والا، اج مانو معافی عطا کر دے ماں۔ میری ملت دے نوجوانوں تسی عشاء تو لے کے ہن فجر دی اذان ہون والی تسی اج جاگے ہو، میرا دل کردا میں تانوں پہلے جگراتے والن دی شان چ رب دا قرآن سناواں۔ پڑھیو قرآن جو سبحان اللہ سارے میں نے پتہ ہے کہ رات 4 بجے بندہ سبحان اللہ کہن جو گریندا ہی نہیں، اور میں نے یہ بھی پتہ میں لاہور بیٹھا تے لاہور والے ماشاءاللہ زندہ دل لوگ نے، یہ دن بھی جاگ دینے تے رات بھی جاگ دے رہندے نے۔ جاگتے ہوئے شہر سے بیٹھا نال دے بیلی دا ہاتھ پکڑ کے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ بولے 15 دن بعد رمضان شریف ہے، سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے۔ ہن سنے سٹیج والے جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آوے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے آج رات سومے تے خواب وچ کملی والا آپ آوے، تے جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہن کام ایتھے رکھیا جی بھائی شکیل صاحب حافظ صاحب بڑے ڈاڈے بندے نے، شکیل صاحب جدو بھی گھر جاندے نے میاں صاحب دے نال تے جا کے مینوں دھمکی لگا کے ہوندے نے تساں آونا ہے کہ نہیں آونا، میں کہنا جی آونا ہے، تو میں آ جانا۔ اللہ تعالیٰ انہاں دی والدہ دا سایہ صحت و عافیت نال سلامت رکھے، اپنی ماں نال بڑا پیار کر دے۔ میں بھی ہن تقریر کر کے آ رہا سیالکوٹ میرے آبائی گاؤں دے اندر جیڑی میری مسجد جتھے میں زندگی دی پہلی تقریر کی تھی، اور جتھے بیٹھ کے ممبر تے میں مسجد وچ تقریراں کرنیاں سکھیاں، اور میں جتھے بیٹھ کے پڑھیا الحمدللہ اس مسجد چ چونکہ میں وعدہ کیتا سی کہ جب تک میری زندگی رہے گی میں شب برات اس مسجد تقریر کرن آیا کراں گا ہر سال، تو الحمدللہ میں آج بھی اتھوں تقریر کر کے حاضر ہو رہا ہوں۔ 26 سال گزر گئے مگر وہ الحمدللہ یاد میں ہمیشہ تازہ رکھنا کہ جس ممبر تو میں تقریر شروع کی تھی تو شب برات جڑی الحمدللہ میں ہمیشہ اتھے گزارنا، اتھوں پھر تقریر کر کے میں ہونا سی، میرا وعدہ سی، میں نے یقین سی کہ ماشاءاللہ میں جدو جانا ہے نہ پاوے میں 4 بجے جاواں لاہوری جاگ دے ہون کے ماشاءاللہ۔ اللہ نے ارشاد فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون فاذكر اسم ربك وتبتل إليه تبتيلا۔ قرآن مجید یہ 4 آیات پڑھی ہیں، ان چاروں آیات دا ترجمہ کسے بابے کو کرواواں تے انہیں آکھیا سی لگی والیاں دی اکھ نہیں لگ دی، بھائی لگی والیاں دی اکھ نہیں لگ دی، یا رفیق تو تارے گندا رہو پردیس جنہ دے ماہی گئے وہ کرما مارے نہیں سوندے۔ اور میرا دل کردا ہے دا ترجمہ پیر باہو کو کروا کے دیواں، نہیں بولے سبحان اللہ یہ ہو گیا تو پڑھیے۔ ارباد سلطان نے فرمایا ایک جاگن ایک جاگ نہ جانن، ایک جاگ دیاں بھی ستے کی ہویا جے گھگ جاگے جیڑا لیندا عیسیٰ اٹھے ایک سٹیائی یا واصل ہوئے ایک جاگ دیاں بھی اٹھے نام فقیر باہو
جنا خو پریم دے جتے نام فقیر تینا دا باہو جنا خو پریم دے جتے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ پرانے وقتوں دے اندر ایک گناہگار سی ساری زندگی گناہ چ گزر گئی جدو دا آخری ویلا آیا نا انہیں اپنے پتران نو بلا کے آکھیا کہ جدو میں مر جاواں تے مینوں دفن نہ کرے آجے بلکہ مینوں اگ لگا کے میری خاک بنا دیو کہہ لگا کہ میری خاک بنا کے تے ادھی خاک ہوا چ اڑا دینا تے ادھی سمندر چ بہا دینا پترا نے پوچھا کہ ابا جی وجہ کی ہے کہہ لگا کہ میں گناہ بڑے کیتے نے تے مینوں جے رب نے پوچھ لیا کہ کیوں کیتے تے کی جواب دیواں گا اس واسطے میری خاک نو سمندر سے بہا دیو تے ہوا چ اڑا دیو کتھے رب میری خاک کٹھی کر کے کتھے مینوں دوبارہ بناوے گا اللہ فرما کل یحیی الذی انشأها اول مرہ وهو بكل خلق علیم فرمایا جیڑا رب بندے نو پہلی بار بنا سکدا ہے او رب بندے نو دوجی بار بھی بنا سکدا ہے او دے پترا نے او دی خاک بنا کے تے ادھی ہوا چ اڑا دیتی تے ادھی سمندر چ بہا دیتی اللہ نے فرمایا اے ہوا ذرا ادھی خاک نو کٹھا کر پانی نو فرمایا کہ ادھی خاک کٹھی کر جب خاک کٹھی ہوگی تے اللہ نے فرمایا کم بھی اذنی اٹھ میرے حکم دے نال بندہ بن جا او دوبارہ انسان بن کے اللہ دی بارگاہ چ جدو کھڑا ہویا نا تے اللہ نے فرمایا دس انج کیوں کیتا تے رو کے کہنے لگا ایسے گلوں ہی تے ڈردا سا ایسے گلوں ہی تے ڈر کے کیتا کہ جب پوچھ لیا کیوں کیتا تو کی جواب دیواں گا اللہ فرمایا ڈر گیا کہنے لگا ڈر گیا اللہ فرمایا تے تو آ نہیں سنیا کہ جڑا ڈر جے مانو دو جنتا عطا کر اللہ فرمایا جا میں تینوں دو جنتا عطا کیتیاں کیونکہ تو ڈر گیا ہے والی من خاف مقام ربہ جنتان جڑا ڈر جائے رب نو دو جنتا عطا کر دائے آر پہ کڑی رحمت اللہ علیہ فرماتے نے اج دی رات ہے رب کولو ڈرن دی رات ہے نالے عرضہ کرن دی رات ہے رحمت دا اے دریا الہی ہر دم بگدا تیرا قدرہ بخشے مینوں تے کم بن جا کئی میرا ایک قدرہ بخشے مینوں تے کم بن جا کئی میرا اے فضل تیرے کریمہ اور امید نہ کوئی یہ صدقہ اپنے پاک نبی دا یہ بخش خطا جو ہوئی یہ صدقہ اپنے پاک نبی دا یہ بخش خطا جو ہوئی حضرت عمر فاروق دا دور خلافت ایک نوجوان او دا چہرہ بڑا حسین بڑا سونا نوجوان حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے پیچھے مسجد نبی چ نماز پڑھنا دا سی 5 وقت دا با جماعت نمازی بڑا متقی بڑا پرہیزگار نوجوان میری ملت دے نوجوانوں رب کسے چیز دا اینا انتظار نہیں کردا جنہ ایک نوجوان دی توبہ دا انتظار کردا ہے رب انتظار کردا ہے کہ نوجوان توبہ کر لے میری بارگاہ چاہیے در جوانی توبہ کردن شیوائے پیمبری وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار نوجوانی چو توبہ کرنا یہ نبیان دا شیوہ ہے یہ نبیان دا کام ہے نوجوان بڑا متقی بڑا پرہیزگار نوجوانوں انہیں مسجد نبی والجدو نماز پڑھنا ہونا نا تے رستے چے ایک عورت
اس عورت دی اس چہرے تے نگاہ پہ گئی تو انہیں ویکھیا بڑا سونا نوجوان ہے. عورت دی نیت وچ فطور آ گیا. انہیں اپنی نوکرانی نو آکھیا کہ کسی دن اس نوجوان نو گھر لے کے آ. نوجوان نماز پڑھ جا رہے تھے, نوکرانی دروازے چ کھڑی تھی. انہوں کہنے لگی کہ ساڈے گھر اندر چور آ گیا ہے تے گھر وچ مرد کوئی نہیں تے ذرا چور نو باہر نکالیا جے. وہ نوجوان اندر گیا تو اس عورت نے کنڈی لگا لی, تالا لگا لیا. وہ عورت جدو جو ہی نوجوان دے قریب آئی نا, وہ نوجوان چیخ مار کے بے ہوش ہو گیا. رب کو ڈر گیا. ایسا وہ سینے چ اللہ دا خوف آیا کہ چیخ ماری تے بے ہوش ہو گیا. یاد رکھے وہ نیک او نہیں ہوندا جیڑا محفل وچ تے لوکاں دے سامنے نیک ہوے. نیک او ہوندا جیڑا کلا بیٹھا تنہائی چ بھی نیک ہوے. اج دی رات دا میرا پیغام ہے میری ملت دے نوجوانوں, اپنی تنہائیاں نو پاک کرو. اپنے جگراتے, صرف جگراتے نہیں, اپنی نینداں نو پاک کرو. نیند پاک کرو, اپنی تنہائیاں پاک کرو. میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے. تنہائی دی نیکی انسان نو کمال تے پہنچا دیندی ہے. میں جملہ دوبارہ کہنے لگا, تنہائی دی نیکی انسان نو کمال تے پہنچا دیندی ہے, اور تنہائی دا گناہ انسان نو زوال تک پہنچا دیندی ہے. اپنی تنہائیاں پاک کرو. اے جڑے داتا صاحب رحمت اللہ علیہ نے ایویں ہی آ کے کوئی دریائے راوی دے کنارے ڈیرے نہیں سن لائے. او بابا فرید نے دریا دے کنارے جا کے تے پاک پتن یعنی دریا دا کنارہ اتھے جا کے ڈیرے نہیں سن لائے. اے پہاڑا چ چلے جاؤ تے کدھرے مہرا شریف تے کدھرے مہری شریف کدھرے چورا شریف. انہاں بابے جڑے پہاڑاں تے دریاواں دے کنارے جا کے ڈیرے لائے تے اللہ اللہ کیتے نا, وہ پتہ کیوں کیتے, تاکہ تنہائی چ رب رب کریے. کیونکہ تنہائی دی نیکی انسان نو کمال تک پہنچا دیتی ہے. میری ملت دے نوجوانوں, اپنی تنہائیاں نو پاک کرو تے اپنے رب دی بارگاہ چ توبہ کر کے اپنے رب دا قرب پاؤ. وہ عورت جب نوجوان دے قریب آئی تو چیخ مار کے بے ہوش ہو گیا. وہ ڈر گئی, خوف زدہ ہو گئی. انہیں اپنی نوکرانی نہ مل کے نا اس نوجوان نو پکڑیا, اٹھایا تے گلی چ رکھ دیتا تے تالا لگا لیا, اندر کنڈی لگا لی. رات دا ویلا تے نوجوانوں اس نوجوان نو جدو نماز پڑھ کے گھر نہ گیا تو دا باپ انہوں ڈھونڈن واسطے گلیاں چ نکلیا. باپ وڈیرا ٹردا جدو گلی وچ آیا تے ویکھیا پتر بے ہوشی دی حالت گلی چ پیا. لوگاں نہ مل کے اسے وڈیرے باپ نے اپنے پتر نو اٹھایا تے گھر لے گیا. او دا باپ نو اٹھا کے جدو گھر لے کے گیا نا, نوجوان تھوڑی دیر دے بعد جدو بچے نو ہوش آ گیا, بچے نو جڑے ویلے ہوش آیا او تے باپ نے پوچھا بیٹا بے ہوش کیوں ہو گیا, نماز پڑھ کے گھر کیوں نہیں آیا. انہیں ساری داستان سنائی. جڑے ویلے داستان سنا دیا اس موقع پہ آیا, کہنے لگا پاپا عورت میرے قریب آئی, مینوں رب دا خوف آ گیا, پاپا میں چیخ ماری بے ہوش ہو گیا. ایک گل سنا دیا بچے نے پھر چیخ ماری, زمین تڑی گیا, دی روح پرواز کر گئی. وہ نوجوان فوت ہو گیا. نوجوان مدینے والے دا جنازہ پڑھ کے رات نو دفن کر دیتا. ایک دن گزریا, 2 دن گزرے, 3 دن گزرے. حضرت عمر فاروق نے فرمایا نوجوان نماز پڑھن کیوں نہیں آؤگا. عرض کی دی لاجپالا او تے فوت ہو گیا ہے. فرمایا مینوں جنازے تے کیوں نہیں بلایا. عرض کی دی رات ادھی ویلے انہوں دفن کیتا گیا. آپ دے گھر آئے, او دی ساری داستان سنی. او دی قبر تے انہوں ملن واسطے چلے گئے تے قبر تے جا کے فرماندے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ. قبر کی آواز آئی عمر فاروق, اللہ نے وعدہ پورا کیتا ہے, انہیں مینوں 2 ہی جنتاں دتیاں. انہیں مینوں 2 جنتاں دتیاں نے. جیڑا ڈر جائے رب دا وعدہ انہوں میں 2 جنتاں دیواں گا, 2 جنتاں دیواں گا. او میری ملت دے نوجوانوں, اج رات اللہ دے خوف دی رات, اودے کولوں ڈر جاون دی رات, اپنے رسے رب نو مناون دی رات. اے جڑا تیری میری اکھ دا اتھرو ہے نا آیا, اے رب نو اینا پسند ہے نا,
روایات چاہتا ہے کہ قیامت دے دن کو گناہگار نو حکم ہوئے گا دوزخ چ لے جاؤ، او دوزخ ول ٹرے گا تو دی ایک اکھ دا وال رولا پا دے گا محشر دے میدان وچ تے رو رو کے آکھے گا یا اللہ میں دوزخ وچ نہیں جانا، میں نہیں جانا، میں نہیں جانا۔ اللہ فرمائے گا انہوں واپس لے آؤ، وہ آوے گا تے اللہ دی اکھ دے وال نو پوچھے گا شور کیوں مچائے، کہنے لگا یا اللہ میں سنیا سی کہ جدی اکھ وچ ایک مکھی دے پر جنہ اتھرو اللہ دے خوف دا باہر آ جائے رب نو دوزخ چ کدے نہیں بھیجے گا۔ اللہ فرمائے گا ہاں میرا وعدہ ہے تے او اکھ دا بال کہے گا یا اللہ بندہ تے گناہگار سی پر میں گواہ ایک دن رویا سی تے اے دی اکھ وچ ایک اتھرو تیرے خوف دا میرے نال لٹکدا رہیا تے میں گلا ہو گیا تے وال آکھے گا یا اللہ یا اے بندے نو جنت ہے تے جے انہیں دوزخ وچ جانا ہے تے مینوں تے جنت وچ بھیجنا، میں تے وال نال میں تے گلا ہو گیا سنا اتھرو نال۔ اللہ فرمائے گا بندے نو جنت وچ لے جاؤ، او جنت ول ٹرے گا تے محشر دے میدان چ رولے پے جان گے، ویکھو ویکھو کڈا خوش بخت ہے او جنوں اکھ دا وال ہی بچا کے لے جاندا جے۔ اے جڑا میرے تے تہاڈے تو اگلا زمانہ سی تے مائیاں پتہ نہ دیوے تیل پا کے تے بتی انہوں ماچس دے نال یا دیا سلائی دے نال جلاندیاں سن تے گھر چ روشنی کر دیا سن تے جے تیل پائیے تے دیوا بل دے تے جے پانی پا دئیے نہیں بلدا، گلی چیز نو اگ نہیں لگدی۔ اج بھی اصول کوئی بھی چیز گلی ہوئے تو نو اگ نہیں لگدی۔ اللہ والے فرماتے نے بندے جدو گل پکی جو ہو گئی کہ گلی چیز نو اگ نہیں لگدی تو بھی کدرے اتھروان نال کدرے وضو نال گلا ہو کے جائیں تو بھی بچ گئے، تمہیں گلا ہو کے جانا، گلا ہو کے جا تینوں اگ نہ لگے، تینوں بھی اگ تو بچا لیا جائے۔ حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ بہت بڑے ولی گزرے نے، آپ فرماتے ہیں عید دا دن میں عید دی نماز پڑھ کے آ رہا تو چھوٹے چھوٹے بچے گلی وچ نا اخروٹ پہ کھیل دے نے، اج میں بچے بنٹے کھیل دے نا ادو بنٹے نہیں سن ہوندے تے اخروٹ بچے اخروٹ نہ کھیل دے سن۔ آپ فرماتے ہیں بچے دے قریب تو گزریا تے ایک چھوٹا جا بچہ گلی دی نکڑے چ دیوار نہ لگ کے رو رہا۔ آپ فرماتے ہیں میں نے خیال آیا کہ بچہ غریب بچہ ہے تے کل اخروٹ کوئی نہیں اس وجہ تو رو رہا ہے۔ آپ دے قریب جا کے فرماتے ہیں بیٹا عید دا دنیا عید والے دن نہیں روئی دا، آ میں تینوں اخروٹ لے کے دیواں تے تو بھی کھیل۔ تے بچہ مالک بن دینار ول ویکھ کے کہنے لگا بابا جی اسی کو دنیا تے کھیڈن آیا، کوئی کھیڈن آیا۔ آپ اس بچے دے قریب بیٹھ گئے، او دے چہرے تے متھے تے عجیب جہا نور ویکھ کے فرماندے نے بیٹا کدھر آیا؟ تے بچہ کہنے لگا تو ہانوں نہیں پتا وما خلقت الجن والانس الا لیعبدون، اللہ نے فرمایا انسان تے جنات نو تے میں اپنی عبادت لی پیدا کیتا سی تے عبادت کرنا ہے۔ آپ دے قریب بیٹھ گئے تے فرمایا چھوٹا جہا بچہ بڑیاں راز دیاں گلاں کردا ہے، او دے قریب بیٹھ کے فرمایا بیٹا رونا کیوں ہے، کیوں رونا ہے؟ کہنے لگا بابا جی میں قرآن مجید قاری صاحب کو پڑھ کے آیا، قاری صاحب نے ایک آیت پڑھائی ہے، وہ آیت پڑھ کے پیا رونا۔ فرمایا کیڑی آیت بیٹا جنہیں تینوں نکے جنوں رولا دیتا؟ اس بچے نے وہ آیت پڑھی، میں بھی پڑھا بے مرشدہ چپ رہے جدا مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ۔ بچہ کہنے لگا قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی، اللہ نے رجا فرمایا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين۔ بچہ کہنے لگا بابا جی میں آیت پڑھ کے آیا، اللہ فرماندا ڈرو سو اگ کولوں جدا بالن انسان تے پتھر ہون گے۔ تے بابا جی میں ڈر گیا، بابا جی میں ڈر گیا۔ ایک دن نبی کریم علیہ السلام مولا علی دے چھوٹے بھائی دے نال مکے دے پہاڑاں چ گزرے، فرمایا عقیل پیاس لگی ہے او پہاڑ نو جا کے کہہ کہ محمد عربی کہندے نے سانو پانی دے۔ حضرت عقیل فرماتے نے میں پہاڑ کھل گیا تے جا کے آکھیا پہاڑ تے نو نبی کریم فرما رہے نے سانو پانی دے۔ پہاڑ وچ آواز آئی حضور نبی پاک دا حکم تے میرے سر متھے تے، پر اج نبی پاک نے میرے والوں معذرت کریو، پانی تے رب نے میرے چ بڑا رکھیا سی، پر جس دن دی اے آیت اتری ہے نا فاتقوا النار التي وقودها الناس والحجارہ، ڈرو سو اگ کولوں جدا بالن انسان تے پتھر ہون گے۔
اس دن دا میں رو رو کے پانی مکا چھوڑیا، اس دن دا میں رو رو کے پانی مکا چھوڑیا۔ وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ۔ تسی کشمیر جاؤ نا، شمالی علاقہ جاتے جاؤ تے اتھے تسی ویکھو کہ جگہ جگہ پانی پتھراں چوں نکلدا ہے، چشمے جاری نے، یہ دا مطلب ہے پتھراں چوں پانی نکلدا ہے۔ قرآن بھی کہندا وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ، اللہ بھی قرآن چ کہندا پتھراں چوں نہراں نکل آندیاں نے، کہ پتھر چوں پانی نکل آئے تے او بندہ پتھر نالوں زیادہ سخت نہیں جدی اکھ وچوں رب دے خوف دا اتھرو ہی نہ نکلے، او تے پتھر ہو گیا، او جدی اکھ چوں آنسو ہی نہ نکلے، پتھراں چوں تے پانی نکل آوے۔ او بچہ کہنے لگا میں قاری صاحب کو آیت پڑھ کے آیا کہ انسان تے پتھر اگ دا بالا نہ بنن گے۔ آپ رو کے فرمان لگے پتر تو تے چھوٹا جا بچہ، تو کیڑا کو گناہ کیتا ہے، تو کیوں رونا ہے؟ بچہ کہنے لگا پاپا جی میں نے تو سلیاں نہ دیا جے، کہنے لگا کی ہویا جے میں نکاح میں گناہ کیتا ہی کوئی نہیں۔ کہنے لگا میں جدو صبح مدرسے جانا ہوں میری امی میرے واسطے ناشتہ بنا دی ہے، میری ماں چولہے دے اندر موٹیاں موٹیاں وڈیاں لکڑیاں لگا دی ہے، انہاں نوں اگ نہیں لگدی، میری ماں چھوٹیاں لکڑیاں پکڑ کے وچ رکھ دی ہے، پہلے نکیاں لکڑیاں نوں اگ لگ جاندی ہے پھر وڈیاں نوں اگ لگ جاندی ہے۔ بچہ رو کے کہنے لگا مالک بن دینار میں بھی یہ سوچ کے پیا رونا وا جدو قیامت دیاڑے اللہ نے فرعون تے نمرود ورگیاں ابو جہل ابو لہب ورگے بڑے کافراں نوں دوزخ وچ سٹنا ہے، انہاں نوں اگ نہ لگی، رب میرے ورگے نکے نکے بچیاں نوں پھڑ کے پہلے نہ سٹ دے میں۔ بچے نے نہ آکھیا نالے چیخ مار کے رو پیا، نالے بچہ دوڑدا جاندا نالے روندا ہو جاندا ہے۔ مالک بھی دینار فرماندے نے میریاں بھی چیخاں نکل گئیاں، جدو تھوڑی دیر گزر گئی اٹھ کے بچیاں دے قریب آئے، فرماندے نے بچے بچہ کون سی؟ بچے کہنے لگے او سیداں دا بچہ ہوئے، او نبی پاک دی آل ہے، نبی کریم دا بچہ سیداں دا بچہ ہے۔ مالک بھی دینار فرمان لگے مینوں پہلے ہی لگدا سی کسے چنگے درخت دا پھل لگدا، چنگے درخت دا پھل پہ لگدا سی، نکا جا ہو کے جیڑا ڈر جائے، جیڑا ڈر جائے انہوں بڑا ہی پسند ہے جیڑا دے کلو ڈر جائے۔ آدم نو اللہ نے فرمایا وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ او درخت دے قریب نہ جاوی، تے شیطان نو آکھیا جھک جا سجدہ کر۔ آدم نو بھی ایک حکم دیتا تے شیطان نو بھی ایک حکم دیتا، آدم نے بھی پورا نہ کیتا او بھی درخت دے قریب ٹر گئے، تے شیطان نے بھی پورا نہ کیتا سجدہ انہیں بھی نہ کیتا، پر آدم ڈر گئے تے شیطان آکڑ گیا۔ یہ دا مطلب ہے جڑا ڈر جائے وہی آدم ہے، تے جڑا آکڑ جائے وہی شیطان ہے، وہی ابلیس ہے۔ جڑا ڈر جائے وہی آدم ہے، جڑا آکڑ جائے وہی شیطان ہے۔ بندہ جدو گناہ کر کے رب کو لاؤندا نا تے رب فرماندا ویکھو ویکھو فرشتیو انہوں پتہ جے کہ میں ہی معافی دینی ہے۔ کدے غور کیتا جے چھوٹا جا بچہ ہوئے نا ماں نو مارے نا وہ نالے روندا ہے نالے مار کھاندا ہے تے نالے ماں دی گودی چی وڑدا ہے، کیوں؟ انہوں پتہ ہوندہ ماریا بھی ماں میں چپ بھی ماں ہی کرانا ہے۔ جدو بندہ گناہ کر کے رب کو لاؤندا تے رب فرماندا فرشتیو ویکھو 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 انہوں پتہ جے گناہ بھی میرا ہی کیتا تے معاف بھی میں ہی کرنا ہے۔ ویکھو میرے کو لیا ہی جاندہ جے انہوں پتہ معاف میں ہی کرنا ہے۔ اج شیطان انسان دے ذہن چ وسوسات ڈال دے کہ نوجوانہ کل گناہ کر کے توبہ کی تھی اج پھر گناہ کر لیا ہن کیڑا منہ لے کے رب کول جانا ہی ہن نہ جائیں۔ اللہ فرماندا بندہ شیطان دے آکھے لگے کدھر میرا بوہا نہ چھڑ دیویں۔ اللہ فرماندا گناہ ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا۔ جے تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڈی بھی معافی دی عادت ہو گئی ہے۔ فرماندہ تو آ جایا کر
تو آ جایا کر آ کے معافی مانگ لیا کر. میرے آقا نے فرمایا آدم دی ساری اولاد گناہگارے سوائے انبیاء تو ساری اولاد گناہگارے. پر حضور نے فرمایا چنگا گناہگار ہوئے جڑا گناہ کر کے توبہ کر لے. نبی کریم نے فرمایا التائب من الذنب کمن لا ذنب لہ. حضور نے فرمایا جڑا گناہ کر کے توبہ کر لوے وہ انج سمجھے جو میں گناہ کیتا ہی نہیں, جو میں گناہ کیتا ہی نہیں. او ستویں کوٹھڑی 7 تالے تے زلیخا حضرت یوسف نو لے گئی, 7 تالے لگا دیتے. ایسی عاشق کہ سال دے 365 دن تے 365 نے سوٹ حضرت یوسف دے سلوائے. روزانہ اتنا قیمتی سوٹ حضرت یوسف نے نواں پہنا دیئے. یوسف سوٹ اتار دینے تے انہاں دے سر تو وار کے کسے نو دے چھڑ دیئے. یوسف دا صدقہ دے چھڑ دیئے. مفسرین فرماد نے ایسا انہیں عشق کیتا کہ زبان نال تے ہر ویلے یوسف یوسف کر دی سی, پر کدے انہوں چوٹ لگ دی سی نا تے او دے جسم وچوں جڑا خون دا قطرہ ڈگدا سی او دے وچوں بھی آواز ہوندی سی یوسف یوسف. 7ویں کوٹھڑی چ لے گئی. وقت دی ملکہ دھرتی تے او دے نال خوبصورت عورت اس زمانے چ کوئی نہیں سی تے یوسف نال حسین مرد کوئی نہیں سی. وقت دی ملکہ ہوئے عشق بھی کر دی ہوئے. 7ویں کوٹھڑی چ لے گئے. دوپٹہ اتاریا تے دوپٹہ اتار کے اس طرح سٹیا تے اوتھے سامنے ایک بت سی, اس بت دے چہرے تے جا کے زلیخا دا دوپٹہ گریا. حضرت یوسف فرمان لگے زلیخا یہ بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی؟ کہہ لگی یہ میرا معبود ہے, میں دی عبادت کرنی ہے, میں گناہ کر لگی ہاں, دوپٹہ دیتا ہے پردہ کیتا ہے کہ میرا رب میں نو گناہ کردہ ویکھے نا. حضرت یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پہ ویکھدا پر میرا رب پہ ویکھدا ہے, میرا رب پہ ویکھدا ہے. ہن اگے قرآن دا رنگ ویکھ. اللہ فرماتا وغلقت الابواب وقالت حیت لک. اللہ نے فرمایا جب انہیں دروازے بند کر لے تے تالے لگا کے نہ تے کہنے لگی وقالت حیت لک, بے یوسف جلدی کر جلدی کر. تنہائی ہوئے, 7ویں کوٹھڑی ہوئے, ویکھن والا بھی کوئی نہ ہوئے. عورت دوپٹہ اتار کے قریب آ گیا کہ قالت حیت لک. اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ. فرمایا اللہ دی پناہ, اللہ دی پناہ. کڈا سونا یوسف نے جملہ دیتا کہ جدو کدے انج دا موقع آ جائے فوراً اپنے آپ نو اللہ دی پناہ دے دیا کرو. جد بچنا تو اس ویلے اعوذ باللہ من الشیطان الرجیم, اس ویلے آکھیا قال معاذ اللہ, اللہ دی پناہ. اپنے آپ نو فوراً گناہ کرن دے ویلے اللہ دی پناہ چ دے دیا کرو تاکہ بچ جاؤ. ہن اگے قرآن ایک رنگ پیش کیتا, میں پڑھاں قرآن. میں آج دی تقریر ساری نوجوانوں سنا کے چلیا. میری تقریر بلکہ میری زندگی دیا ساری تقریرہ ہیں نہیں نوجوانوں دے نام. میرا دل کر دے میں اپنی ملت دے نوجوانوں سینے چ حضور دے عشق دا ایک چھوٹا جا دیوا بال کے دے جاواں. تے اے دیوا بال جائے نا تے میاں صاحب فرماتے نے بال چراغ عشق دا میرا تے روشن کر دے سینہ, دل دے دیوے دی روشنائی جاوے وچ زمین. اے دیوا بال جائے تے بندہ زمین دے تھلے بھی ٹر جائے تے قبر چ بھی چانن ہو جاتا ہے. اللہ نے رشاد فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ. پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لے آؤ. یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی کہ یوسف اللہ دی دلیل نہ ویکھ دے. او اللہ دی دلیل کی ہے جڑے ویلے زلیخا یوسف دے قریب آئی آپ نے گھبرا کے دیوار ول ویکھے آؤ. دیوار وچ آپ نو آپ دے ابا جان مرشد کامل حضرت یعقوب علیہ السلام نظری آئے. انہوں نے اپنے دلدہ کے نیچے انگلی دبائی ہے. نل فرماندے نے پترا نبی ہے, پتر بھی نبی دا ہے, گناہ نہ کری نبیاں دی فرشت جو نکل جائے گا. فرمایا یوسف پترا دوڑ جا, پترا دوڑ جاؤ, پترا دوڑ جاؤ. یوسف دروازے وال دوڑ پے, تالے ٹوٹ دے جا رہے, دروازے کھل دے جا رہے. پتہ لگیا سائیں چوندے آن بچانے آئی جاندے.
یوسف تے ستویں کوٹھڑی چ مصر وچ نے تے یعقوب تے کنان وچ نے کتھے کنان تے کتھے مصر اور سائیں آ گئے تے آخر دوڑ جا اے تسی عقل مند تے سمجھدار پڑھے لکھے بیٹھے ہو کسے بندے نو کمرے چ بند کر کے تالا لگا کے بندہ آخر دوڑ جاؤ وہ دروازے وال دوڑے گا نہیں نا انہوں پتہ تالا لگے پر یوسف نو سائیں آخر دوڑ جاتے وہ تالے لگے دروازے والی دوڑے پتہ کیوں کدے غور کیتا جے کہ بچے نو کوئی ہواچ اچھالے تے بچہ روندہ ہے ماں اچھالے تے بچہ ہسدہ ہے حالا وہ بھی اچھال رہے تے ماں بھی اچھال رہی پر لوگاں واری بچہ روندہ تے ماں واری ہسدہ کیوں بچے نو اپنی ماں تے یقین ہوندہ میری امی نے میں نو ڈگر نہیں دینا یوسف نو سائیاں تے مان سے سائیاں ڈگر نہیں دینا سائیاں نہیں ڈگر دیتا سائیاں نہیں ڈگر دیتا یوسف دروازے وال دوڑے تالے ٹوٹ گئے دروازے کھل گئے جدو آخری دروازے دیواری آئی تے تالا ٹوٹیا تے یوسف باہر نکلنے لگے تے زلیخا نے پچھو پکڑ کے جدو کھیچیا تے یوسف دی قمیض پھٹ گئی باہر آئی تے دیکھیا تے زلیخا دا شوہر کھڑے انہیں شک دی نگاہ نہ یوسف تے زلیخا وال ویکھیا کہ ایک کمرے چو دو میں نکل رہے زلیخا نے اس طرح کر کے یوسف والی اشارہ کر دیتا تے الزام یوسف تے لگا دیتا کہنے لگی انہیں میرے تے حملہ کیتا ہے یوسف نے کہا کہ غلط میرے تے آگئے قریب ایک پگھوڑا سی تے پگھوڑے سے چند دن دا بچہ جھولا پہ جھولے زلیخا نے یوسف والی اشارہ کیتا تے یوسف نے بچے والی اشارہ کر کے کہا بچے بول دس کون سچ ہے دس کون سچ ہے وہ چند دن دا بچہ پنگھوڑے چ بول کے کہنے لگا جی قمیض اگو پھٹی ہے تے پھر زلیخا سچی ہے جی قمیض پچھو پھٹی ہے تے پھر یوسف سچا ہے کیونکہ جے سامنے تو پھٹی ہے تے پھر یوسف نے حملہ معاذ اللہ کیتا ہے تے زلیخا نے اپنے بچان دی قمیض پھاڑی ہے تے جے قمیض پچھو پھٹی ہے تے دا مطلب یوسف دوڑے ہے زلیخا پچھو پھڑے ہے عزیز مصر زلیخا دے شوہر نے وکھا قمیض پچھو پھٹی انہوں پتہ چل گیا زلیخا جھوٹی یوسف سچا ہے پر پھر بھی انہیں یوسف علیہ السلام نو جیل چ قید کر دیتا 12 سال جیل چ رہے جدو جیل چ نکلے تے وقت دے بادشاہ مصر دے بادشاہ بنے 7 سال مصر چ قحط پہ گیا لوگوں نو کھان نو لقمہ نہ ملے لوگ یوسف کو لاگے کہ گندم دیو فرما کو قیمت دیو میں تو انہوں گندم دیو انہوں اپنے سونے چاندی جمع کرا دیتے تے گندم لے گئے اگلے سال آئے حضور گندم دیو فرما قیمت دیو نہ کہا ساڑیاں زمینہ رکھ لو تے گندم دے دیو زمینہ بھی رکھ لیا گندم دے دی تیسرے سال پھر آئے فرما کچھ دیو نہ تے پھر گندم دیوا انہیں کہا زیور بھی چلے گئے زمین بھی چلے گئی ساڑھے انہوں گھر رکھ لو آپ نے گھر بھی رکھ لے گندم دے دیتی چوتھے سال پھر آگے حضور گندم دیو فرما قیمت دیو کہہ لگے کچھ بھی نہیں ہے فرما کچھ دیو گے تے پھر دیواں گا مصر دے لوگ اپنے چھوٹے چھوٹے بچے لے کے آگے تے کہنے لگے انہوں غلام بنا لو تے سانو کھانوں کچھ دے دیو یوسف نے انہوں نے بچے غلام بنا کے انہوں نے گندم دیتی تو آواز آئی سونیا انہاں تینوں غلام بنا کے ویچیا سی نا جے انہاں دیاں نسلاں تیریاں غلام نہ بنا دیواں مینوں یوسف دا رب کون آکھے اور رب بڑی غیرت والا ہے اور رب بڑی غیرت والا ہے جدو 7ویں سال گندم لین آئے نا تے ایک نوجوان آیا تو انہیں آکھا میرے گھر دے 20 افراد نے تے منو میرے حصے دی گندم دیو آپ نے انہوں 20 بندیاں دا کھانا دیتا پورے سال دا انہیں آکھا حضور انہیں نہ ساڑا گزارا نہیں ہونا آپ نے فرمایا بھائی جنہ تیرا حصہ بندہ میں تینوں دے دیتا ہے اپنا حصہ لے جا انہیں عرض کی تھی حضور میرے انہیں نہ گزارا نہیں ہونا فرمایا اس تو زیادہ میں تینوں نہیں دے سکتا اصول دے خلاف ہے انہیں عرض کی تھی حضور جڑی میں تونوں گل سنانی ہے نا وہ گل سن کے تسا منو میری مرضی دا دینا ہے فرمایا سنا کہنے لگا یاد ہے جدو زلیخا تواڈے پیچھے دوڑی سی فرمایا یاد ہے زلیخا تواڈی قمیض پکڑ لی فرمایا یاد ہے پھر قمیض پھٹ گئی فرمایا یاد ہے پھر پنگوڑے چ ایک بچہ سی فرمایا یاد ہے تسا اشارہ کیتا تو بچہ بولیا یاد ہے انہیں تواڈی گواہی دیتی فرمایا یاد ہے کہنے لگا وہ بچہ میں ہی ہوں وہ بچہ میں ہی ہوں یوسف نے تڑپ کے فرمایا خزانے دے بوئے کھول دیو خزانے دے بوئے کھول کے فرمایا جو لینا ہی لے جاؤ وہ جدو اپنی مرضی دا لے کے ٹریا
اللہ فرمایا یوسف جڑیاں تیریاں گواہیاں دے انہوں تو او دی مرضی دا دینا ہے فرمایا جڑا میریاں گواہیاں دے انہوں پھر میں اپنی مرضی دا دینا پھر جڑا میریاں پاکیزگی دیاں گواہیاں دے گا میں انہوں اپنی مرضی دا عطا کرنا میری ملت دے نوجوانوں گھاٹے دے سودے نہ کرے ہو اپنے رب نہ لو لگا کے رکھے آجے اپنے مالک نہ لو لگا کے رکھو ایک دن دنیا تو ٹر جانا ہے تو انہوں ویزا لگ جے امریکہ دا عرب دا مدینہ شریف دا اللہ کرے سارے دا تے اتھے پردیس سے جا کے کمائی نہ کرے تے سو کے آ جائے تے وقت ضائع کر کے آ جائے تے باپ پتہ کی کہندے پیسے بھی ضائع کر رہے تے زندگی بھی ضائع کر رہے یہ دا مطلب ہے پردیس تے کمائی کر جائی دے نا اے جڑی دنیا تے تو آیا نا اے تیرا دیس نہیں دیس تیرا کوئی ہو رہے ہو تو واپس جانا ہے ایتھے پردیس آیا کمائی کرن ایتھے کوئی عملان دی کمائی کرنا ہے جے ایتھے ساؤں کے ٹر گئے پھر اتھے دی زندگی اوکھی ہو جائے گی ایتھو کمائی کر کر کے اتھے بھیجی جا جب اتھے جائیں گا پھر سکھ دی زندگی گزاری ایتھے کمائی کرن پردیس آئے ہیں اسی پردیسی ساڑا وطن دوراڈا اسی پردیسی ساڑا وطن دوراڈا بہو دم دم غم سوایا ہو میری ملت ہے نوجوانوں اس سے اسی پردیس آیا ساڑا وطن بڑی دور ہے پتہ نہیں کیڑے ویلے آرڈر آ جانے نے کیڑے ویلے حکم آ جانے تے بکل مار کے ٹرنا پہ جانا ہے کسے نہیں پوچھنا کہ تیرے کل ویلا ہے کہ نہیں اجے جوانی ہے کہ نہیں ورنہ کئی ایسے جاؤ قبرستان دا اجرات ایک چکر لگا کے وہ حضور دی سنت اجرات قبرستان جانا جا قبرستان جا کے چکر لگا کے آ تیرے برگے لکھا ماما دے لال اتھے لیٹے نہیں جڑے کپڑے انہوں وٹ نہیں سن پہن دن دے آج انہوں نے قبر تے فاتحہ پڑھنے والا بھی کوئی نہیں آج انہوں نے دعا کرنے والا بھی کوئی نہیں جاؤ جا کے قبرستان دے چکر لگا کے تے آؤ عارفان دے سلطان نے فرمایا اے دنیا فرما دینے عدیلان اس دنیا پہ تے پوری دنیا دارا اوج نہ مالک دے اے خرچ نہ کیتی او لین غضب دیا مارا میواں کھولو اے پتر گہاوے اے پٹھ دنیا مکارا اوج نہ ترک دنیا دی کیتی واہو او یو لیسن باغ بہار جڑی کو رات بچ گئی نہ ہونا جا کے مسجد دے اندر 2 رکعت نماز نفل پڑھو اپنے رب کو اپنے گناہ دی توبہ تے معافی مانگ لے آجے اللہ تعالیٰ سانو اج دی رات معاف فرمائے ساڑے گناہاں تے پردے پا کے گناہ معاف فرما کے نیک تیرا استقامت نصیب فرمائے آمین واخر دعوایا الحمدللہ رب العالمین جی اے بھائی 18 مئی بروز پیر محفل میلاد شریف ہو رہی شیخ پورا روڈ بدو پولی تو نظام پورا ڈھاکہ اتھے تمام احباب تشریف لے کے آجے انشاءاللہ میں بھی حاضر ہوں گا جی 18 الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار الہی بھائی محمد حافظ محمد شکیل صاحب قادری اور انہاں دے رفقا دی اہل خانہ دی سب دی حاضری نو قبول فرما ساڑے سارے دی حاضری قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنا نبی پاک دے والدین دا صدقہ انہاں دی والدہ نو صحت و عافیت والی لمبی زندگی عمر خضری عطا فرما الہی رسول کریم دا صدقہ اج دی رات دی تقدس دا صدقہ انہاں راتاں دی برکتاں دا صدقہ الہی ساڑی زندگی دی ساریاں راتاں نو اپنی دناں نو فرما برداری چ گزارن دی توفیق عطا فرما اپنے محبوب دے عشق دے نور نہ ساڑے ظاہر و باطن نو روشن تے منور فرما
نبی کریم دی آل اطہار دا صدقہ بھی اولاداں نیک سال اولاد نورینہ عطا فرما حضور دے بچپن تے بچیاں دا صدقہ ساڈیاں اولاداں نیک سال زندگی عطا فرما الہی ساڈے گناہ تے پردے پاک کے گناہ معاف فرما نیکی تے استقامت عطا فرما شیطان دے چنگل تو آزادی عطا فرما کے اپنی رحمت دی پناہ عطا فرما سارے دے کاروبار مال جان صحت عمر رزق کمائی چ برکت عطا فرما روحانی جسمانی مرضاں تکلیفاں مصیبتاں پریشانیاں دور فرما بیماراں نوں صحت کاملہ عاجلہ نافع عطا فرما عرفان صاحب دی والدہ بیمار نے صحت کاملہ نصیب فرما دیگر جتنے بیمار نے سب نو صحت کاملہ والی زندگی نصیب فرما جنہ دوست احباب نے اس محفل واسطے دامے درہمے قدمے سخنے جس بھی حوالے نہ حصہ لیا الہی تمام نے اس محفل مبارکہ دی برکات پورا سال پوری زندگی نصیب فرما نبی پاک دے گنبد خضرہ شریف دیاں بیت اللہ شریف دیاں ہر سال بار بار زیارت حاضری عمرہ حج نصیب فرما یہ نوجوان ماشاءاللہ میرا بڑا پیار کر دے الہی نہ نوجوانہ دی رزق حلال خوشادگی روست نصیب فرما اولادہ ہوتے والدین ہوتے گھر بار دوتے اپنی خاص رحمت رسول فرما گرج اتحاد و اتفاق محبت دی دولت نصیب فرما سینے چ بغض کینہ عناد بدگمانیاں بدکلامیاں جھوٹ فریب حسد لالچ یہ ساریاں بیماریاں نکال کے ساڈے ظاہر و باطن اپنے محبوب دے نور نہ روشن تے منور فرما الہی رسول کریم علیہ الصلوۃ دے سجدے دا واسطہ پانچ گانا نماز با جماعت دی توفیق نصیب فرما دل درد سے بسمل کی طرح لوٹ رہا ہو آقا سینہ پہ تسلی کو تیرا ہاتھ درا ہو گر وقت اجل سر تیرے قدموں پہ درا ہو جتنی ہو قضا ایک ہی سجدے میں ادا ہو مٹی نہ ہو برباد میری پس مرگ الہی جب خاک اڑے میری تو مدینے کی ہوا ہو بڑے مہرہ والے آسائیاں رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھلی رحمت دا دروازہ میں انا تے تلکن رستہ کیویں ربے سنبھالا تکے دیون والے بوتے تو ہاتھ پکڑن والا فضل تیرے دی آس کریمہ اور امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا بخش خطا جو ہوئی وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین